شریعت غیر محرم عورت دا پردہ واجب پیر تو پتہ ہے جناب نو ہیں جی میں عام بندے دا غیر محرم عورت نو ویکھنا حرام ہے، میں سکا جڑا اصل اوریجنل مرشد ہے وہ دیتے بھی حرام ہے عورت نو نہیں دیکھ ہیں۔ غوث پاک تے عشاء دی نماز تک فجر تک قرآن پڑھن تے ساڑھے پیر صاحب نماز دا ٹائم ہو جڑے فرضی نماز ہے تا نفلی دی ہے نا، فرضی نماز بھی ہوئے تے نماز دا ٹائم ہوئے تے بابا جی نماز پڑھایا جائے وہ نہیں جناب میری پھر تن پتہ تے ہے سنت پوری کوئی نہیں ہے تے میں کہا کملیا جڑا ایتھے 4 منٹ تیرے اگے نہیں کھڑا ہو سکتا وہ قیامت ال دن تیرا اگے کھڑا ہوئے اور جڑا ایتھے نہیں ٹکدا 4 نمازاں تیریاں نہیں پڑھا سکنا ساڑھا پیر نہیں، ساڑھا پیر شریعت دا تارک نہیں ہو سکتا۔ اعلیٰ حضرت نے جڑیاں مرشدیاں شرطان لکھیاں نے وہ دے وچ واضح ہے فاسق معلن اعلانیہ گناہ کبیرہ دا مرتکب ولے تے دے سکدا ولی نہیں ہو سکتا، پہلا ہواواں چھوٹے تے پہلا پانی تے تیرے شریعت پہلے ظاہر ویکھ دیئے پھر باطن ویکھ دیئے۔ الحمدللہ خوش نصیب ہے وہ بندہ جنہوں صحیح نسب اور صحیح پیر دی الحمدللہ غلامی نصیب ہے، کوئی پیر پیڑا پار لے کے جائے گا ورنہ باقی والے دے دوں کے اونا دے پتر امریکہ پڑھن تے پیسے نال اونا دے پتر انگلینڈ پڑھن تو بیچارہ سال جڑا کو جمع پونجی دے پیرانو تے لے جائیں نہیں، اس پیر دی خدمت حرام ہے جڑا شریعت دا تارک ہے، خدمت او دی کرو، سید دا احترام ساڑھے تے ضروری ہے۔ اور ایک گھر میں دسا ایمان تادا ہوئے گا اعلیٰ حضرت دا فتوہ ہے، اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام عاشقہ الحاج الحافظ القاری شاہ امام احمد رضا خان فاضل بریلی فرما دینے سید اگرچہ فاسق معلن بھی کیوں نہ ہو بیعت کرنا یہ علیحدہ سلسلہ ہے، اہل سید نسب رسول سید اگر فاسق معلن یعنی گناہ کبیرہ دا مرتکب کیوں نہ ہوئے، اللہ نہ کرے سید چوری کردہ زنا کردہ شراب پی لے سود کھاندہ ہے، اللہ نہ کرے معافی، لیکن فرمایا ساڑھے تے او دی تعظیم واجب ہے۔ توجہ ہے جی اسے او دے عملان دی وجہ تو نہیں حضور دے خون دی وجہ تو دی عزت کر دے۔ ہاں ایک شرط سید ہوئے تے اپنے بابیاں دی لاج بھی رکھے صحابہ دا دشمن نہ ہوئے ہیں جیڑا سید حضرت ابو بکر پاک تو لے کے حضرت علی پاک دے نامے نام اسم گرامی اسم علی دی حرف یہ تک ابو بکر پاک دی الف تو لے کے مولا علی دے نامے نام اسم گرامی اسم علی دی یہ تک کسے ایک صحابی امیر معاویہ سنائے کسے صحابی دے قدمہ دی مٹی دی توہین کرے او گمراہ ہے، او دی کوئی تعظیم نہیں، تعظیم او دی ہے اگر عملن ہوتے وچ کمی ہے تے معافی ہے، اگر عقیدے وچ کمی ہے تے کوئی معافی نہیں ہوئے سید تے جنہ پیچھے مولا علی نمازہ پڑھیاں نے اس ابو بکر عمر عثمان دا یا نہ کرے وہ سید قابل تعظیم نہیں، سید اس وقت تک واجب التعظیم ہے جب تک وہ حضور کے صحابہ کا حیا کر دیا۔ اچھی بات نہ بولو اسینا رافضیاں نہ خاردیاں صحابہ دے بھی نوکران ہے بیعت دے بھی غلام